ذاکرہ میں جانتا ہوں بندے مظلوم دی مجلس واسطے گھروں رو کے ٹر دین اس مظلوم دی مجلس تے پے وینے جے کو سکیاں بھینی رج کے نہ رویاں اور بھیراواں دی لاشاں تو ایویں ٹرین جیویں لگدی کچھ نہ ہوئے دل چاہندے ہیں اس شہنشاہ دی غربت دا سیدہ دا جملہ سناواں جے اوکھے ٹائم انبیاء دی مدد کیتی سیداں ہاتھ بن کے تھوڑی محنت کریں نا کوشش کریں عمل ضرور کریں عید والے دہاڑے کالے کپڑے پاتے کرو اے نہیں جو بھائی اساں آپ پہنے تو تھوکو کڑے آ دیں ڈو اماماں دی سنت ہے کالے کپڑے پاونا پھر موجود ہے تائید فرمائے سن ایک تو چوتھے امام دی سنت ایک چھیویں آقا دی سنت ایک راوی روایت کریں دے عید والے دہاڑے میں رسول دے روزے تے گیا تے میں رسول خدا دا سلام کر کے میرے دل وچ حسرت آئی جو اج عید دی دہاڑے چھیویں امام کو مبارک ہی نعمت مولا دی زیارت کراں اے ادا جدا میں چھیویں امام دے دروازے تے گیا تے دستک دیتی تے مولا آپ دروازے تے آئے میں ڈٹھے میرے امام دے کالے کپڑے میں کہ ہے مولا اج عید والے دہاڑے تھوڑے کالے کپڑے رج رونے چیما امام تین دے پاس لے کے آدھے ہیں راوی مسلمان سب کوئی عید بنانا دیتی ہے اللہ مان یہ توجہ نا پیر سلطان شاہ جی کہیں عید تے مولا علی دا جنازہ کہیں عید تے جناب مسلم دا جنازہ کہیں عید تے جوڑی دے جنازے میں صد کے تھے وہاں جتنے بندے بین کر کے رومن دیا دیو آج تری جی ڈی آڑے مسلمان عید پہ منے دن این عید تے علی دیاں دھییاں رون دیاں رہی آخری مکانے اگلی مجلس قسمتے میرے دل لے میں سیداں تو کو رج کے مکان دے ماں ہو سکتے تواری یہ ساری آخری مکان ہوئے بزرگ گندے اندازی سیدہ میں دو وینڈ پڑھ کے دو گلن کر کے انہیں بعد ایک وینڈ تے طالب دعا اجازت ہوئے تے میں پڑھا سیں أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا علي تو ہے تو میرا امام الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين بشمار السلام والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوات سید سکلین آچھاں دل مشرقین نوال مغربین جدل سان وال حسین ابل قاسم محمد صلوات سید آدھین آرزمان بھیراوان دے آوے دیائین تنہایا ڈالویں دن بخت بادشاہ ان چند روز آئے شایا میری دھی صدا وقت ہی کو جائے نہیں راندے کہ نہیں حالات تبدیل تھی وینن اللہ درجات بلند کرے باب صابر حسین شاہ دے ان نندے رانگی چوائن پڑھتا او فرمینے ہوں دین سیدہ دے ہنی آرزی میں او بیراوان دے یا ویدیا ہنے Yeah.
کو انتظار نہ کراوا وڑیو پڑھدا مگر سمجھا کے پڑھنا اجازت شاہ جی کوفہ دا صدر بازار مہار نہ پڑھنا کوئی عام مہار نہیں بابا علی جس ویلے کوفہ دا صدر مقام تے پہنچے میرے مولا نے مہار چھوڑ دتی دیوار دی ٹیک لگن رج رن میرا امام جڑے دھیاں دے پیو بیٹھے گل یا سمجھنی میری سہن نے بابے گروں دا بیٹھے آپ نہیں بولی کیونکہ بابے تو شرم کریں دی ہے بھیڑ دا موڑا لا کیا دیا بابے کو گڑھان روڑ والا آج کیوں ودر اللہ مان جی کرم بابا جی کرم کوکوا گڑھان روڑ والا سیدہ دے میری دھی آج میری شیئے اے سارے بازار بندین بابے تے منت لا سامنے دے کوفہ دا صدر بازار اے کوفہ دی تنگ گلی اے منت لا بابے کو تر کے دکھا تڑپ گئی اے میری ذہن چوک گلیاں پتراں کو دکھین میں تڑی شرم آلی دی بی بی آدھی میں واتی تھا کھڑا کوئی آوڑے نو کرے جوانی مانے نو کرے سیدہ دے آج میری دی بڑھ کے کوئی اوڑی آڑا ہو جی جنا تم میرا حسن بڑھ کے آتے کوئی اوڑی آڑا ہو جی جنا تم میرا حسین بڑھ کے آتے یقیناً آزادار ہوں دے بچے آزادار ہوں دے نوکر جوانی مانے نوکر سیدہ دے سیدہ دے میری دھی میں پیا دا جو سارے بازار بندی منت لا بابے کوئی بازار چھوٹر کے دکھا بھیڑ دا موڈا لا کیا دیا بابے کو آگ میں نے جو اٹھارہ بھیرائیں میں کو اٹھارہ بھیراؤں دے بازار اچھ کیوں ترین ہے کچھی علی جیڈا وڈا بہادرہ دیوار تے متھا ون لگے رنے تروں کے فرمین لہنی آرز مان وہ پھرا نہ دے یا میں دیا ہی نے ماتم ماتم کرو اور ڈھالوے دل پخت اوہ بادشاہ دے نوکر آ نوکر جوانی مانے رو رو کے فرمین لینی عرض مان بھیرا مانے یا ویدی اڈھال ویدن پخت سیدہ دے گریا عورتیں جی درخواست دے کے تیری کرن دیا ماتا کوئی عورت آتے کو پتھر مرے سن تیرے نال حسین بھر جا حسین دی متوارے ترازی ہو جی بابا جی میرا ویرون روز کے پرمینے گیڑیاں اور تائیاں دی درخواست دے کے تیری گران دیا محرال مینی محرال جیڑے بلو کرنی Yeah.
چلو ہی کوین سیدادا ہور پڑھدا اج تریتی وی آڑے مسلمان عید پہ ملے نے میں سیدا ہاتھ بن کے تیری ملت پیا کرے نا کیڑی ملت ہر مسلم بے شک عید کرے پر عید شیا کیوں او کار بل تو حسین دی مطورت راز دعا کر سکدا جڑے غریباں دے غم وچ روندے ان شاء اللہ اپنے غم وچ کراں جی بابا چلو تسا جو مکان تے جڑ گئے ہو میں انتظار کیوں کراں انی دی دیگر کو میں صدقے تھی وہاں میرے امام نے دھید کن سہری کی تھی تیر صبح دین نماز پڑھاون دی خاطر مسجد کوفہ چین گلدست اذان تین میرے مولا نے اذان دیونا شروع کی تھی سید دی آواز آندی اللہ اکبر اکبر دی رہ نہیں مکی جی جوانی مانے جی کراں میں کو لگدا ایویں سارے بابے دی چھیکڑی اذان اذان مک گئی اذان تو بعد میرے مولا نے نماز شروع کرائی دوجی رکعت دا دوجا سجدہ ابن ملجم حرامی ستون دے نال چھپ کے پوری طاقت نال میرے امام دے ساری تلوار ماری سن کچی آلے او ضرورت لگنا ہاں جبرائیل تاج لہا کے زمین تے سٹے پرواز کر کے دوا دے کد کو تل لمیر المون کھاد لوگا مولا دا سردار بے گنا مارا گے چلو طاقت نہیں وین پڑھ دا جتنے بندے وین کر کروں دے پائے ہو اے یا ذاکر سمجھے سن یا ذاکر گھر لوگ سمجھے سن جو میں کیڑے انداز نال پیا گزرنا تواڈی مکان دی خاطر جڑا بابے گزر اب لگ گئی چار پئی منگائی نے میرے امام کو جا کے سیدہ گھی دیا نے لگر کوٹا لیو میرا گھر ہے سلطان شاہ جی میں جلدی کیتی ہے بنا ہائے نے کیتی گھدیاں نے میرے امام دا بدن کبے ہے سیدہ دا حسن بچڑا میں کوئی تھائیں رکھ چھوڑ کیوں بابا تکلیف ہے کوئی درد ہے سیدہ دا نہیں میرا لال میں کوئی بیا درد پیا روئے دے حسن دے کیڑا بابا سیدہ دا سننا میری زینب دے میں پایا دے تو کوئن کے آگ جاتے دا بابا زندہ ہے اچھے وین لکر کوفے آلے تیرے وین نسو حوصلہ جوانی مانے چاہ کے گھر گھنے جرہ مگے نے معلم مگے نے جس حجرت میرے امام کو رکھا نے یہ این درمیان چھک پردہ لٹکایا نے ایک پاس مرد ہیں جڑے علی بادشاہ دے کول ہیں دوجے پاس لی دیاں دیاں تنوا انی دی رات انی دنی وی دی رات وی دنی رات اجا دھمی دھمی نہیں تا حجت ویلا یہ جراد میں دا علاج مکمل نہ کر سکتا زخم گیرے تے زخم اجزار اثر کر گئی اے آواز سیدہ دا ہر کے سنیے میرے امام دے باقی پتریں سنیے دیئے سنیے جیوے آلیہ سے سنیے میں کہنے سنیے
حسين دي قسم مرد پیر گئے پیو دوئی میں یہ جیویں جھک دو پانی آن دے آگ کے پاپے دے زخمی سار جھولی پاتر رو کے حدیے دینا سادی حفاظت فرما رونیا کی نال مومن دعا پہ منگنن مالک تمام دعائیں مستجاب فرما مالک پنج بارہ چورہ نواز تھی غریبان دی غربت صدقہ جتنی اکھیں کربلا و شام واسطے سکھ دین مالک اس سال او نگری لکھا جت بابے دا سر جھولج پا کے رین کریں گے میرا گھر طاقت نہیں چلو ریال بھی آئے ہی گویں ہور کرے نا کچھیا لے آؤ سید آدھا اس دو بڑی غربت کیا ہو سی جوانیا میں نے دید جھولی بابے دا روح پروار کر گئے جنہ جنادہ چاہ کے ٹورن لگے پیو دے جنادے دے نتیز جا دی جو کوفتیاں دیوارا حل گئی ہیں روکے تمہیں دیئے